السلام علیکم۔ سیانے کہندے بئی رسی سڑ گئی پر وٹ نئیں گیا۔ اوں مہنگائی نے نا ساڈے چ ساہ ست کوئی نئیں چھڈیا، پر ساڈے کرتوت نئیں بدلے۔ بئی ایہہ دھیاں پتاں دے جیہڑے رشتے دیکھن آلے نا، ایہناں نے وکھری بے شرمی پھڑی ہوئی۔ بئی دھیاں آلیاں نوں اوں پریشان کرتا۔ پہلاں تاں اٹھ جنے دیکھن آندے، فیر جا کے کہندے آ جی ساڈی سرگودھے آلی دھی نے دیکھنا، فیر اکھے جی منڈا باہروں آیا تے اکھے اوہ نونہہ آئی اے تے اوہناں نے نگاہ مارنی۔ بئی تسیں کوئی سنگاں آلا رشتہ لبھدے پھردے؟ بئی کرنا اوہناں نوں پہلی واری دس دیو۔ فیر اٹھویں گیڑے چ جواب ایسی گل توں دین گے، نقص ایسا کڈھن گے، اگلا مونہہ ول دیکھدا رہ جو۔ رنگ پکا کہ ٹیڈھا دیکھدی اے، دنداں دا بیڑ اچا، بئی تسیں اخروٹ بنانے؟ ہیں؟ ہتھ پیر سلامت آ، تسیں کرن آلی گل کرو۔ منڈے ساڈے نوں آئے دیکھن، کہندے کی کردا؟ اسیں کہیا زمیندارا کردا۔ کہندے فیر تاں ویہلیاں رنگا۔ لے، بندہ اوہناں نوں پچھے بئی 18 ڈنگر آ، ادھے مربعے دی واہی تہاڈا پیو کردا؟ ایہہ زمیندارے ورگا تاں کتا کم کوئی نئیں، ایہہ تاں خوشی غمی دی چھٹی ہے نئیں۔ تہاڈے بھا دا ویہلا اے، سوہنا سنکھا چنگا بھلا۔ آہ نکی نکی گلاں توں نا آہ رشتے نئیں ہوندے۔ فیر دھیاں آلیاں نوں اینا پریشان کریا، ایہناں بندیاں نوں شرم نئیں آندی۔ اٹھ اٹھ جنے دیکھدے، اٹھ اٹھ گیڑے ماردے، فیر اخیر تے جواب بئی بندے تاں مہنگائی نے مارتے، بندے پریشانیاں نے مارتے، بندے کملے ہوئے پئے۔ ساڈا منڈا رپورٹاں کرا کے آیا، 30,000 روپیہ لگیا، رپورٹاں کلیئر آ گئیاں۔ سر پھڑ کے بہہ گیا۔ اوہنوں پچھیا کی گل؟ کہندا بئی اوہ بیماری کوئی نئیں نکلی، پیسے ضائع ہو گئے۔